پیار ہوسی انسانے دا تو مسجد مندر جہدا جل توڑے کہیں دا رب رحمان ہووے یا کہیں دا ہے بھگوان اتھا اے مسلم ہندو بات دے وچ اسا پہلے ہے انسان اتھا اے مسلم ہندو بات دے وچ بسم اللہ انسان برابر ہن سارے قرآن دے اندر دہدا جل مہربانی انسان برابر ہیں سارے قرآن دے اندر دہدا جل ہر دین اچ پیار محبت دا ہے تار سمندر دہدا جل ان سارے پیار دا درس لیتے تو غوث کلندر دہدا جل ات پیار ہوسی انسانے دا تو مسجد مندر دہدا جل توڑے کہیں دا رب رحمان ہوئے یا کہیں دا ہے بھگوان اتھا اے مسلم ہندو بات دے وچ اسا پہلے ہے انسان اتھا کیونکہ سچ نال صحیفے ثابت ہیں تو ڈہ کو پڑھ یا رات کو پڑھ سچ نال صحیفے ثابت ہیں تو ڈہ کو پڑھ یا رات کو پڑھ انسان تصب تو آلہ ہے قرآن دی تو آیات کو پڑھ انسان تے رحم ضروری ہے انجیل زبور تورات کو پڑھ انسان دے پیارچ پیدا تھئی جے پڑھ سکدے کائنات کو پڑھ اسا کیا آکھوں اسا کیوں آکھوں ہر حال خدا دا معاملہ ہے توڑے کہیں دا مذہب کوئی ہوئے اون دے نال خدا دا معاملہ ہے توڑے کہیں دا مذہب کوئی ہوئے اور تخلیق انسان دی انس کنو انسان اچ پیار پریت ہو سی تخلیق انسان دی انس کنو انسان اچ پیار پریت ہو سی وط لفظ انسان دی سمجھا سی جدہ روح اچ پیار دی ریت ہو سی جدہ دل دے اندر امن ہو سی وال ہر انسان دی جیت ہو سی نہ حسن جھیڑے مذہب دے جدہ مندر نال مسیت ہو سی نہ حسن جھیڑے مذہب دے جدہ مندر نال مسیت ہو سی اسا کہیں دا مذہب کیوں چھیڑوں اسا اپنا اندر صاف کروں اسا روح دی مسجد پاک کروں اسا من دا مندر صاف کروں اسا کہیں دا مذہب کیوں چھیڑوں اسا اپنا اندر صاف کروں اسا روح دی مسجد پاک کروں اسا من دا مندر صاف کروں آخری گال کے کوئی کہیں دے رب کو نہ چھیڑے بس اپنے رب دی گال کرے کوئی کہیں دے رب کو نہ چھڑے بس اپنے رب دی گال کرے انسان انسان دے کیتے ہے انسان انسان دی بھال کرے ہر مذہب ایویں عہدہ ہے نہ نفرت کہیں دے نال کرے جیویں فکر اپنے مذہب دی ایویں بعد ہی خاص خیال کرے جیویں فکر اپنے مذہب دی ایویں بعد خاص خیال کرے اسا مستر امن دے گال ہی وچ کوئی گال بازاری نہیں کرنی توڑے کہیں